سوہنے دی قدرت ویکھو، ککراں اتے بیر نہیں ہوندے۔ تولے ماسے پا چھٹاکیاں، سن لے چنا سیر نہیں ہوندے۔ تے چتواں کولوں راہ ٹھراوی دے شوق کدی وی زیر نہیں ہوندے۔ لکھ پئے پاون کھل شیراں دی، کھوتے کدی وی شیر نہیں ہوندے۔ بڑی مہربانی، سلامت رہو جیہڑے بولے ای نیں۔ لکھ پئے پاون کھل شیراں دی، کھوتے کدی وی شیر نہیں ہوندے۔ استاد ثمر بھروانہ صاحب، کہ جنہاں سیکی اے دھپ ہجراں دی، بھلا اوہناں اگ توں کی ڈرنا۔ جنہاں سیکی اے دھپ ہجراں دی، بھلا اوہناں اگ توں کی ڈرنا۔ جدوں پریتاں سچیاں ہوون، مڑ کملیا جگ توں کی ڈرنا۔ تے ہاں آپ شکاری شیراں دے، گدڑاں دے وگ توں کی ڈرنا۔ اسی عادی شوق لٹیون دے، ہن تیں جیہے ٹھگ توں کی ڈرنا۔ بڑی مہربانی، سلامت رہو۔ اسی عادی شوق لٹیون دے، ہن تیں جیہے ٹھگ توں کی ڈرنا۔ تینوں بھل گیا اے چن او ویلا، تیرا سولے گاؤندیاں وتنا۔ بڑی مہربانی۔ تینوں بھل گیا اے چن او ویلا، تیرا سولے گاؤندیاں وتنا۔ اساں پڑھنا نعر تے مار پتھلیاں، تساں پھیرے لاؤندیاں وتنا۔ تے او رمزو رمزی نال محبتاں، اکھیں وچ سمجھاؤندیاں وتنا۔ پھل مار کے شوق نوں موتیے دا، تساں روز جگاؤندیاں وتنا۔ بڑی مہربانی، سلامت رہو۔ بڑی مہربانی، شکریہ استاد محترم حیات بھٹی صاحب دی داد۔ بڑی مہربانی۔ جنہاں دے بیلی پردیس گئے نیں، انہاں دے واسطے اک دوہڑا کہ تینوں پتہ اے تیرے نکھڑن تے دل مجبور دا چیکدا رہسی۔ بڑی مہربانی۔ تینوں پتہ اے تیرے نکھڑن تے دل مجبور دا چیکدا رہسی، ہر پل او در دیاں ڈھینگراں نوں تیرے باجھ دھریکدا رہسی۔ تے تیری یاد اچ گیت محبتاں دے، چوہدری مبشر جٹ صاحب، تیری یاد اچ گیت محبتاں دے ساہ ساہ اتے لیکدا رہسی، مردیاں دم تک ڈھول مسافرا تینوں شوق اڈیکدا رہسی۔ بڑی مہربانی، سلامت رہو۔ تاڑی مار سکدے ہو جے دل کردا پئے نیں تے، بڑی مہربانی۔ مردیاں دم تک ڈھول مسافرا تینوں شوق اڈیکدا رہسی۔ استاد ثمر بھروانہ صاحب، کہ تیری دوری یار خزاں ورگی، تیری دوری یار خزاں ورگی، تیری آمد مست بہار اے۔ تیتھوں لامھے جھٹ نہیں تگنا، تیری اودھر گھتسی مار اے۔ تے من مرضیاں دے آ راج کریں، مہر فلک شیر نوید صاحب، کہ من مرضیاں دے آ راج کریں، وس اکھیاں دے آر تے پار اے۔ تینوں دل دے شہر دا شوق ماہی، اساں چن لیا نمبردار اے۔ بڑی مہربانی۔